مہینہ سفر دا مہینہ ہے تے سفر دا مہینہ پہلا مہینہ محرم مانا حرمت والا سفر دا مہینہ مانا خالی دا گئے اللہ اللہ یعنی عرب دے لوگ جدو سفر دا مہینہ ہوندا اپنے گھرانوں خالی کر دیا کر دے خالی کر کے تجارت واسطے گھروں باہر نکل جاندے کوئی جناب شام جاندا پیا کوئی ایران جاندا پیا کوئی عراق جاندا پیا کوئی فلسطین جاندا پیا یعنی گھرانوں خالی کر دیا کر دے اور اپنے تجارتی قافلے لے کے باہر چلے جایا کر دے اس واسطے دا نام سفر پہ گیا سفر دا مہینہ اللہ اکبر اللہ اور بعض لوگ ایسے نے جڑے سفر دے مہینے نو جناب منحوس سمجھ دینے سفر دے مہینے نو نیش سمجھ دینے اللہ اللہ ویر سونیا کوئی مہینہ منحوس نہیں جے کوئی مہینہ نیش نہیں جے اللہ دے نبی دا فرمان سن صحیح مسلم دی حدیث پڑھن لگا حضرت ابو ہریرہ اس حدیث دے راوی نے حضرت ابو ہریرہ فرمانے نے اللہ دے نبی نے فرمایا لا عدوا ولا تیارا ولا حاما ولا سفرا فرمایا لوگو لا عدوا کوئی بیماری متعدی کوئی بیماری متعدی نہیں جی کیا معنی ایک بندے تو دوسرے بندے نو بیماری لگ جانا حدیث لا عدوا فرمایا کوئی بیماری متعدی کوئی بیماری متعدی نہیں ہے اے ہمیں افواہاں نے لوگاں نو ڈرایا ہے اسلام تو دور کیتا ہے اندازہ لگاؤ خامد نو ٹی وی ہے ساری زندگی 65 66 76 100 سال بیوی اپنے خامد نال گزار دیئے تے بیوی نو ٹی وی ہوندا اگر بیماری متعدی ہوندی تے اے خامد تو بیوی نو ٹی وی یا کوئی اور بیماری ٹرانسفر ہو جاندی بیوی تو نیڑے کوئی اور رشتہ ہے کوئی نہیں فرمایا لا عدوا کوئی بیماری متعدی اللہ اکبر اللہ حق فرمایا والا تیارا فرمایا اے جڑا فعال پکڑنا ہے اے بھی درست نہیں کیا بانا اے جڑا تیر نو آسمان وال سٹنا ادھر چلا گیا تے کام ہوئے گا ادھر گیا تے کام نہیں ہوئے گا آگے فرمایا والا ہاما فرمایا لوگو الو منحوس نہیں جے آگے فرمایا والا سافارا فرمایا سفر دا مہینہ بھی منحوس کوئی نہیں جے ویر سونیا کوئی مہینہ منحوس نہیں کوئی جانور منحوس نہیں کوئی الو منحوس نہیں کالی بلی ہے جناب اے رستے جو گزر گئی جناب ہن معاملات خراب ہو جانے نے اللہ اللہ فرمایا کوئی جناب ہے جانور منحوس نہیں صبح صبح دکان تے دار ہو گیا اور جان نیشا تو میری دکان تے آ گیا ہوں سارا دن دار ہی چلنا ہے فرمایا کوئی انج دیاں گلاں باتاں کوئی نہیں جے گلاں باتاں اللہ اکبر اللہ فرمایا کوئی جانور کوئی مہینہ منحوس نہیں جے منحوس بندہ خود بے نماز بندہ منحوس جے زاندی بندہ منحوس جے شرابی بندہ منحوس جے اور جناب سودی کاروبار کرنے والا منحوس جے بندے دے گناہ منحوس نے اللہ اکبر بندہ خود ہی منحوس بنے ہیں تے جناب والا جانوراں تے مہینیاں منحوس بنوندا پیا فرمایا والا سفرام سفر دا مہینہ منحوس کوئی نہیں جے سفر بھی اللہ دا مہینہ ہے تے رحمتاں والا مہینہ ہے